حضرت علامہ مولانا حافظ عمران آصف صاحب لبیک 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 یا رسول اللہ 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 لبیک آپ اٹھا کے لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ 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 لبیک. ایک نعرہ لگائیں، نعرہ تکبیر. تھوڑی سی آواز کرنا جی. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت. جڑے علامہ صاحب کا بیان سننا چاہتے ہو دونوں ہاتھ چوک کے لاؤ نعرہ نعرہ رسالت. کیا بات ہے. نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری. تاجدار ختم نبوت جڑا دو مصرے تے سیلفیاں نہ لوے اللہ کرے انہوں آئی فون دے تے جڑا پھر بھی نہ ہٹے اللہ کرے انہیں موبائل دا سافٹ ویئر سڑ جائے. مسکا دیے میرے لیے کافی ہے. میرے سر پہ جنون تعلق گیا ہے. کہہ رہا ہوں میرا تے اس ذات دا رشتہ. دعا دیجئے گا. میرا تے اس ذات دا رشتہ اوے کاسے تے خیرات دا رشتہ. آسی صاحب نے ہاتھ اٹھا دیا ساری زندگی کے لیے کافی ہو گیا. میرا تے اس ذات دا رشتہ کاسے تے خیرات دا رشتہ. دسے لفظ تے سامنے جالی، دسے لفظ تے سامنے جالی. سٹیج والوں دعا دیجئے گا. دسے لفظ تے سامنے جالی. 2009 میں حاصل پور شہر کے اندر ایک محفل نعت کا انعقاد ہوا. ایک عمرہ کا ٹکٹ رکھا گیا. اعلان ہوا 3 مرتبہ اعلان کیا جائے گا. جس کا ٹکٹ نکلا محفل میں موجود ہوا تو ٹھیک، ورنہ پرچی کینسل کر دی جائے گی. نیا اعلان کیا جائے گا. جب اعلان ہوا پرچی نکالی گئی. پرچی نکلی نسیم بی بی زوجہ نصیر احمد کے نام کی ایک عورت کی پرچی نکلی. پرچی اٹھائی، اعلان کیا گیا نسیم بی بی زوجہ نصیر احمد. جب اعلان کیا پنڈال ایک غریب اٹھا دوڑدا ہویا سٹیج پہ آیا. سٹیج پہ آ کے کہندا ہے واہ مدینے والیا ٹھنڈا سا بھر کے، واہ مدینے والیا، واہ مدینے والیا. جدو استاد صاحب جملے پڑھتے ہیں آسی صاحب اکھا چو آنسو ساون دے میہ دی طرح بس پہندے نے. تے میں جتھے جتھے پڑھیا مشاقہ نے مصطفیٰ دی اکھا چو آنسوان دا سمندر ویکھیا. ایتھے ویکھنا 479 والے جملیاں دی قدر کی کرتے ہیں. نصیر احمد سٹیج تے آ کے ٹھنڈا سا بھر کے کہندا ہے واہ مدینے والیا، واہ مدینے والیا، واہ مدینے والیا. ساڈے غریباں تے ایڈا کرم. ہلے انہوں مبارکباد دے کے ان دے گالے ہار پانے سن، مبارکباد دینی سی. اچانک عورتاں دے پنڈال وچوں آواز بلند ہوئی جس عورت دا ٹکٹ نکلیا اور محفل وچ موجود نہیں، پرچی کینسل کیتی جائے. نصیر احمد رو رو کے ایک ایک دے پیری پہ کے کہندا ہے او غریب ضرور ہاں
مدینے جان دی ڈاڈی سیکھ کے او میری سائیکل کھلوتی ہے میں ہونی 5 منٹ دو اپنی بیوی نو لے آنا لیکن کسی نے ایک نہ سنی پرچی کینسل ہزارہ پرچیاں دوبارہ لایا جا رہی نے آخری جملے تے آ گیا وا بابا جی تواڈی اکھاں چ آنسو آ گئے نے اللہ پاک ان آنسواں دا صدقہ محفل نوں قبول فرمائے ساڈی سارے دی بخشش فرمائے پرچیاں دوبارہ لایا جا رہی نے پتہ نہیں نصیر نے کیویں یاد کیتا رب حضور نو دوبارہ پرچی اٹھائی ہزارہ پرچیاں دے وچوں اوتھے نصیر دی پرچی نکلی اوتھے نصیر دی دوبارہ پرچی نکلی لوگاں دی ہار نکل گئی لوگ کہندے اوئے تو کیویں حضور نو یاد کیتا ہے تیرا کیڑا نیک عمل ہے پہلے پرچی تیری بیوی دی ہن پرچی تیری کیڑا تیرا نیک عمل ہے انہیں کہا ہور تے نیک عمل کوئی نہیں 4 سال پہلے اسی گھر وچ بیٹھے میں تے میری بیوی گلاں کر رہے سا کہ تازی کمانے آ تازی کھا لینے آ کدے آپا بھی مدینے جاواں گے کدے آپا بھی مدینے جاواں گے کدے آپا بھی مدینے جاواں گے تے میرے 2 چھوٹے چھوٹے بچے دوڑ دے ہوئے آئے آ کے انسو صاف کر کے کہنے نے ابا جی اگر مدینے جانا ہی تے قربانی دینی پینی ہے میں کہا بیٹا کی قربانی کہندے ابا جی اگر مدینے جانا ہی تے ایک ٹائم دی روٹی چھڈنی چاہیے ایک ٹائم دی روٹی چھڈنی چاہیے شاہ جی آپ کی آنکھوں میں آنسو آگے میرے بخشش کے لیے کافی ہے ایک ٹائم دی روٹی چھڈنی چاہیے اور کہندہ 4 سال ہو گیا اور تے کوئی نیک عمل نہیں ایک ٹائم دی روٹی چھڈیے اینے پیسے کٹھے ہو گئے نے ساڈے جو ایک جی مدینے جا سکتا ہے اگر ساڈی ٹکٹ نکل ہی آئی ہے تے تسی کیوں روکیا لوگوں کی تھار نکل گئی کسے 500 دیتا کسے 100 دیتا کسے 1000 دیتا اینے پیسے جمع ہو گئے تالا مار کے چارے جی مدینے جا رہے نے تے کہندے نے اوتھے جانا کھیڑ مقدراں دی اوتھے جانا کھیڑ مقدراں دی جڑے جانا چاہتے ہو ہاتھ چوک کے بولنا اوتھے جانا کھیڑ مقدراں دی دھن دولت دی اے بات نہیں کئی دولتاں والے رہ جاندے مسکین نظارے مسکین نظارے لے جاندے آخری جملہ میرا تے اس ساتھ دا رشتہ کاسے تے خیرات دا رشتہ دسے لب تے سامنے جالی کربل نال فرات دا رشتہ کت میں نیچ کتھو آپ کی آنکھوں میں آنسو آ رہے ہیں میری بخشش کے لیے کافی ہے اللہ پاک کی آنسوں کا صدقہ سب پہ عمرہ پاک کی مہر لگا دے سب پہ عمرہ پاک کی مہر لگا دے کت میں نیچ کت او ہستی بس ہے ایک ناگ دا رشتہ بس ہے ایک ناگ دا رشتہ الحمدللہ آئیے حضرات التماس گزار ہوں جس ہستی کا انتظار تھا خطیب پاکستان خطیب اہل سنت سرمایہ اہل سنت ہر دل عزیز شخصیت میرے مسلک کے عظیم ہار میرے مسلک کا فخر تاجدار فصاحت نو بہار خطابت حضرت علامہ مولانا حافظ محمد عمران قاسی چرائی صاحب سے انتہائی ادب سے عرض کروں گا کہ آپ آئیں ماشاءاللہ مبارک ہو آپ سب کو شاہ جی نے کہا ہے کہ آئندہ سال عمرے کا ٹکٹ کا بھی اعلان کیا ہے ایک عمرے کا ٹکٹ بھی ہوگا ہوتے بولو سبحان اللہ انتہائی ادب سے عرض کروں گا کہ آپ آئیں اور اپنے نورانی وجدانی بیان سے ہمارے قلوب و ذہن کو نور فرمائیں آمد سے قبل آپ ایک نعرہ ایسا سنائیں کہ آسی صاحب کو سیال کوٹ تک 479 والے یاد رہیں نعرہ تکبیر نعرہ رسالت دونوں ہاتھوں کے نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری لبیک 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 یا رسول اللہ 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 شاہ جی کہہ رہے ہیں کہ دعا فرماؤ کہ منظوری ہو جائے اور صرف ایک اعلان 21 نمبر فروز منگل چک نمبر 541 کے اندر عظیم الشان محفل میلاد مصطفیٰ کا انعقاد کیا گیا ہے جس کے جناب قاری کاشف نیاز سواگی صاحب مظفر گڑھ کی سرزمین سے تشریف لا رہے ہیں اور خوبصورت انداز میں پڑھنے والے اصلاح خان جناب احمد حفیظ اتاری صاحب
آروالا سے تشریف لا رہے ہیں، جن کا نورانی وجدانی بیان ہے جگر گوشہ غزالی زمان حضرت علامہ مولانا حامد سعید کاظمی شاہ صاحب دامت برکاتہ القدسیہ سابقہ وفاقی وزیر، آپ ملتان شریف سے تشریف لا رہے ہیں۔ تمام احباب شرکت فرما کے ثواب رضوان حاصل کریں۔ تشریف لاتے ہیں حضرت علامہ مولانا حافظ محمد عمران آسی صاحب۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا عرضنا الأمانة على السماوات والأرض والجبال فأبين أن يحملنها وأشفقن منها وحملها الإنسان إنه كان ظلوما جهولا. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بلند آواز سے پڑھی صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين. اللہ رب العزت حمد و ثنا درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی جزا نبی اکرم شفیع معظم تاجدار بادشاہ صدر کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر قصب کائنات مصدر کائنات وجہ کائنات جناب محمد مصطفیٰ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد صدر محفل جان محفل پیر طریق خطرہ بن شریعت آل رسول نسل رسول خون بطول صاحبزادہ والے مرتبت پیر طریق خطرہ بن شریعت جناب صاحبزادہ پیر سید فل حسین شاہ صاحب دامت برکاتہ ملالیہ زینت محفل صاحبزادہ والے مرتبت حضرت علامہ صاحبزادہ حافظ پیر سید الماظ حیدر شاہ صاحب انتہائی واجب القدر واجب الاحترام موضوع محترم دیگر سادات کرام علماء کرام نعت خانہ شیر اللسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان کرام احتشام حاضرین سامعین و سامعات اجداء پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ اس سے مبارک اور حفل ذکر شہداء کربلا ابدیسی علاقہ آستان علیہ قدریہ تردوسیہ چک نمبر 479 بھی دربار شریف کے اندر انعقاد پذیر ضلع بہاڑی کے اندر دعا گو کہ اللہ تعالیٰ
انجمن علماء نے سادات چک نمبر 479 بھی اور دیگر تمام معاونین جنہوں نے اس محفل مبارکہ واسطے کاوشاں کی دیا رب تعالیٰ قبول فرما کے دل کثیر عطا فرمائے اور رات جس رات صبح کو حضور اپنی مادی گولی اس تشریف لے کے آئی اللہ میری اور آپ باپ دی آج دی رات قبول فرما کے سارے سارے واسطے ذریعہ نجات بنائے گرامی قدر حضرات اسٹیج ہوتے علماء کرام تشریف فرمانے سادات کرام تشریف فرمائے حضرت علامہ مولانا محمد فاروق عاصی صاحب حضرت علامہ مولانا علی حیدر صاحب اور علی رضا صاحب اور دیگر تمام بھی تشریف فرمانے جناب نقیب صاحب نے بڑی حسین نقابت بالفضیر نرم مورا پر مقبول فرمایا میرے واسطے خوشبختی ہے کہ اس محفل مبارکہ میں اللہ کریم تمہیں بھی حاضری بشرف عطا فرمائے شاہ جی قبلہ سیالکوٹ تشریف لے کے گئے اور میں نے دھمکی لگائی کہ آنا کے لئے میں کہہ جی آنا ہے تو میں آ گیا ہوں الحمدللہ حاضری ہوگی میرے واسطے شاہ جی قبلہ کی محبت اللہ تبارک و تعالیٰ علم سلامت رکھے نہ دسایا ساڑھے سنہ سے سلامت رکھے بڑا حسین انتظام لائٹنگ اور دیگر اہتمام دیکھ کے بڑا دل خوش ہویا اللہ نہ بیڑیاں تے بنیریاں تے بیڑیاں نو سب شاعت آواز رکھے گرامی قدر حضرات ماہ محرم الحرام گزر گیا سفر المظفر دا ماہ مقدم تشریف لے کے آیا مگر ہم بھی ہر محفل دے اندر ذکر امام علی مقام ہو رہے معلوم ہو گیا کہ ذکر امام حسین کسی دن اس مہینے دا محتاج نہیں سنی جدو محفل سجالن خود ذکر حسین جاگی ہو جاتا ہے گرامی قدر حضرات موضوع چکے ذکر شہداء کرب و بلا ایسے والے نال قرآن مجید فرقان حمید کی بڑی معروف آیت مبارکہ تلاوت کرنے کا شرف حاصل کیتا اللہ رب العزت نے ارشاد فرمایا انا عرضنا الامانۃ علی السماوات والارض والجبال فرمایا اس اپنی امانت کو پیش فرمایا زمین آسمان تے پہاڑاں تے فابین ان یحملنها واشفقن منها فرمایا زمین آسمان تے پہاڑا امانت الہی دا بوجھ اٹھاوت تو انکار کر دیتا اور ڈر گئے وحملها الانسان انسان نے اس امانت الہی دا بوجھ اٹھا لیا مفسرین فرماتے ہیں کہ اکڑی امانت جنو زمین آسمان تے پہاڑ تے نہ اٹھا سکی مگر انسان نے اٹھا لیا بعد مفسرین فرماتے ہیں کہ وہ اللہ کی عبادت دی امانت سی ازل دے دہاڑے اللہ کریم نے ارشاد فرمائے زمین آسمان پہ پہاڑوں کیا میری عبادت دی امانت دا بوجھ اٹھاؤ گے زمین آسمان پہ پہاڑا عرض کی دی اللہ اگر اٹھا لیے تے عطا کی کرے گا اللہ کریم نے ارشاد فرمائے کہ جنہیں فرما برداری کرنگے ان آواز تے جنت دے نظارے تیار نے تے جنہیں نافرمانی کرنگے ان آواز تے دوزخ دے انگارے تیار نے خالق نے ارشاد فرمایا وَأَشْفَقْنَ مِنْهَا زمین آسمان تے پہاڑ ڈر گیا عرض کی دی اللہ تیری جنت دے نظارے تے بارے چلے پر تیری دوزخ دے انگارے تو ڈر لگے بارے اللہ کریم نے ارشاد فرمایا وَحَمَلَهَا الْإِنسان پھر انسان نے اس عبادت الہی دی امانت دا بوجھ اٹھا لیا حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ تفسیر مظہری دے اندر لکھ دے آپ فرماتے ہیں کہ اگر وہ امانت عبادت سی اور اس امانت کا بوجھ انسان نے اٹھائے پھر چاہیے تھے ایسی کہ صرف انسان ہی عبادت کرتا کیونکہ انسان نے بوجھ اٹھائے مگر وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ فرشتے بھی عبادت میں کرتے یُسَبِّحُ لِلَّهِ مَا فِي السَّمَاوَاتِ وَالْأَرْضِ زمین کہ آسمان کا ذرہ ذرہ عبادت کیا کر رہے تو حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی رحمت اللہ نے فرماتے ہیں کہ معلوم ہوگا وہ امانت کوئی اور جڑی کلے انسان نے اٹھائی ہے آپ ہی اپنے سوال کا جواب دے کے ارشاد فرماتے ہیں کہ اصل جو عشق الہی کی امانت تھی اگر دے دن اللہ کریم نے فرمایا زمین آسمان کے پہاڑوں کیا میرے عشق کا بوجھ اٹھاؤ گے انہاں نے عرض کی دی اللہ ساتھ تیرے عشق کا بوجھ نہیں چکیا جانا اور پھر آدم علیہ السلام بھی روح بولی کہ عرض کی دی اللہ یہ اجازت دے میں چکلا ہوں اللہ فرمایا اے انسان
زمین تے آسمان تے پہاڑاں تو عشق دا بوجھ نہیں چکیا گیا تو کمزور ترین مخلوق ہے کیویں اٹھاوے گا؟ تو شیخ سعدی رحمت اللہ علیہ نے فرمایا کہ اونٹ مستیا ہوگے نا کہ ایک من کی بجائے 2 من مال چک جا رہے ہو۔ آدم علیہ السلام پہ اوہدی جماعتی اتنی مستی چھائی کہ آپ نے بار بار بکھ گئے نہیں کہ آکھیا یہ چکان والا ایڈا سر نہ تو جو چکا میں چک لوا گا۔ اللہ نے ارشاد فرمایا بندیا عشق دا بوجھ چکا میں گا۔ عرض کی دی یاد چکیا تے نہیں جانا پر یہ تو چکا میں پھر میں چک لوا گا۔ ایدہ ہی رنگ اللہ نے قرآن مجید کی اس آیت کے مطابق چکیش فرمایا۔ پڑھئے قرآن بھائی، چک نمبر 479 ای بی۔ ان میں یقیناً دوڑے چاکے چاہیں تو اسی صرف چک دے لوگ نہیں پورے بہاڑی ضلع اور قرب و جوار دے اضلاع جو ذاتی باتی تنا پڑا اجتماع قافلے میں شکل تشریف لے آئیو۔ میں پرسو بھی بہاڑی سان دوڑے پورے والا یہ تو تقریب کر کے پھر میں چیچا وطنی رات تقریباً 3 بجے پہنچ گیا۔ اتو سفر کر کے میں سیالکوٹ گیا، سیالکوٹ تو میں نکلیا قصور پہنچ گیا، قصور تو پھر سیالکوٹ تو ہوں تو علی خدمت کل میں پھر اکاڑا 2 پروگرام کا نواستے واپس آنا ہے۔ میرا سفر دیکھو کہ میں نے سبحان اللہ دے دے میرا صبح تک خدا رہا ہوں ایک کوشش اور کرو گا ان میں عرض کرنا کہ اپنا بھی نادے دا ہاتھ چوکے بولو سبحان اللہ۔ اسٹیج والے ہو اس ہم بالکل نہیں بولنے تو ہاڑے واسطے میں شاہ جی کو کہہ کے جانا کہ اگلے سال بسترے لگوا دے کیونکہ تو ساں کھڑا بولنا ہوگا۔ اہل سنت کی یہاں کا تارا آسی ہمارا آسی ہمارا، اہل سنت کی یہاں کا تارا بولو، اہل سنت کی یہاں کا تارا آسی ہمارا آسی ہمارا، یہ تو آڑیاں مبتاندہ تو انہوں سلامت رکھے بھئی۔ منوں کو پوچھے تیری اوقات کی ہے تو میں بس انہیں کہنا خس خس جنہ قدر نہ بیرا کہ میرے ساتھ بدو بدے نہ بیرا میں گلیاں دا روڑا کھوڑا تے مہر چڑھایا سائیا بس دیدار کے قابلیہ کہاں میری نظر ہے یہ ان کی مہربانی ہے کہ رخ ان کا ادھر یہ سائیں کی مہربانی ہے بس۔ اچھا ہون ہاتھ چوکے اچھے سبحان اللہ بولو۔ میں دعا کرنا شاہ جی آمین فرمان میری دعا قبول ہو جائے یا اللہ جڑا ہاتھ چوکے سالوں تو کچھ سبحان اللہ بولے اس سال اپنی امین الحاج کر کے آوے ہوں جڑا یہ تو کچھ بولے رمضان شریف چا اپنے ابو نال عمرہ کر کے آوے ہوں جڑا یہ تو کچھ بولے اجر رات سویں تے خواب وچ کملی والا آپ آوے تیرا کی جاندا جڑا یہ تو کچھ بولے نا تے جاگ تے محفل جی حسین تو دے دانے دا دیدار عطا فرما ہوں کامے تے رکھے ویسے تے اس مبارک کے اس تے لنگر تے ہوندا ہی ہے نا اچھا ہوں سبحان اللہ باندھی کے لیے سیانے کہندے نے جیدہ کھائیے ادا گائیے جیدی امی نے دس کے بھیجیا نا کہ پترہ تو ساری زندگی پلے مصطفیٰ دے لنگر دے اور سننی ماں دا پتر بولے سبحان اللہ۔ میں چاہنا اگلے سال تک توڑے پیڑ دیا فضامہ گونج دیا رہن سبحان اللہ دیا بات اللہ کریم نے رضا فرمایا اِنَّا وَرَدْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ فَأَبَيْنَ أَن وَحَمَلَهَا الْإِنسَانُ إِنَّهُ كَانَ ظَلُومًا جَهُولًا پروردگار نے فرما پڑیا عشق دا بوجھ چک لوے گا عرض کی دیا نہ چک لوا گا قدرت دی آواز جنت چھڑنی پوے گی عرض کی دیا نہ چھڑ دیوا گا فرما 350 سال سجدے کرو نہ پوے گا عرض کی دیا نہ رو لوا گا فرمایا آگ وچ چھالا مارنیاں پھیل گئیاں عرض کی دیا نہ مار دیوا گا فرما پتر دے حلق تے چھری رکھنی پوے گی عرض کی دیا نہ رکھ دیوا گا فرما یوسف ورگے پتر دیاں جدائیاں سہنیاں پھیل گئیاں عرض کی دیا نہ سہ جاوا گا فرما یوسف ورگے مصر دے بازاراں تے بکنا پوے گا عرض کی دیا نہ بک جاوا گا فرمایا آرے ہٹھائیوں نہ پوے گا عرض کی دیا نہ آ جاوا گا فرما کیسی بننا پوے گا عرض کی دیا نہ بن جاوا گا فرمایا آدھی رات میں اٹھ کے رونا پوے گا عرض کی دیا نہ رو لوا گا فرما سولی چڑھنا پوے گا عرض کی دیا نہ چڑھ جاوا گا فرمایا کیسے جو پتھر کھانے پہن گئے عرض کی دیا نہ کھا لوا گا فرمایا مدینہ چھڑ کے کربلا آیا نہ پوے گا
گاؤں ارد کی دیا لیا جاوا گاؤں 18 سال ایک بر دینا پوے گا ارد کی دیا لگے لگا گاؤں 6 مہینے دا اسکر دینا پوے گا ارد کی دیا لگے لگا گاؤں نکی جی سکینہ روزی رکھنی پوے گی ارد کی دیا لگے لگا گاؤں فرمایا میرے چڑھ کے قرآن پڑھنا پوے گا ارد کی دیا لپڑ لگا گاؤں خبرہ دیا بہت آئی کہ تو سانس کچھ میرے عشق بدلے کرے جاؤ پھر دینوں فریسیاں کلوں سجدے نہ کراوان میں رب کون میں تینوں فرشتیاں تو سجدے نہ کراما تے میں بھی رب کھونا پتہ چلے کہ انسان زمین کے بعد جائے عشق پہلے کر کے آیا ہے مولانا روم رحمت اللہ علیہ فرماتے ہیں تلوارہ ہوتی ہیں 2 قسم دیا ایک ہوتی ہے لوہے دی تلوار ایک ہوتی ہے عشق دی تلوار العشق صحیح عشق دی تلوار ہے نا فرماتے ہیں فرقے میں جتھے لوہے دی تلوار چل جاوے ایک نو 2 کر دیتی ہے جتھے عشق دی تلوار چل جاوے 2 نو 1 کر دیتی ہے اللہ نے یہ نہیں قرآن سے فرمایا کہ جڑے رب دی لوہے دی تلوار دے نال جنگ وچ شہید ہون صرف وہی زندہ نے رب نے فرمایا جڑے رب دی راہ چ قتل ہو جانو شہید زندہ نے پتہ لگیا جڑے او دی عشق دی تلوار نال او دی راہ چ قتل ہو گئے او بابا فرید بھی زندہ نے او دادا صاحب بھی زندہ نے او آل صاحب عرص مزار بھی زندہ نے پتہ چلے جتھے عشق دی تلوار چل جائے میرا دل کرتا ہے میں ترجمہ کروا کے دیواں حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ کو تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے ہاتھ بھی نہیں چکنا مت کے دل کو شہید نہ ہو سٹیج والے نے میں کہہ بیٹھا ہوں نہ بولے جو بکے نہیں بول رہے بیٹے گل دے پکے بھائی اچھا بولو میں نے پتہ لگے میں اپنے بیٹھا سارے بولو سبحان اللہ ہر باندر سلطان نے فرمایا عاشق ہوئے عشق کماوے دل رکھی باغ پہاڑا وہ سارا بدیا تے ہزار غلاموں میں کر جانے باغ پہاڑا وہ منصور جائے سولی جاوے جڑے باقی بالکل اسرارا وہ سب سجدے ان جھکیے باہو پاوے کافر کہن ہزار باہو نے فرمایا عاشق ہمیں عشق کماویں تے دل رکھی دعاں سبحان اللہ بچہ چھوٹا ہوئے تے کم بڑا جا کر جائے باپ وچوں بڑا راضی ہوندا ہے پر باپ پھر بھی بچے نو پیار دی جھڑک مار کے کہندا تینوں کالیاں بڑا ہو کے کر لویں تینوں کدھر نظر نہ لگ جائے انسان نے بھی جدوں عشق دا بوجھ چکیا اللہ نے قرآن مجید جب پیار دی جھڑک ماری تے فرمایا انہو کان ظلوما جہولا اللہ فرمایا او جاہلا اپنی جان پہ ظلم کر لیا عشق کر لیا عشق کر لیا اپنی جان پہ ظلم کر لیا وہ عشق جیدہ بوجھ زمین کے آسمان سے پہاڑ نہ اٹھا سکے وہ انسان نے اٹھایا آج جڑا واقعہ کربلا ہے یہ کوئی حادثہ دے نہیں کہ جڑا اچانک رونما ہو گیا یہ عشق دی منزل سے نا میرے سیال کوڑ دا کلندر دے لاہور دا درویش مصبر پاکستان علامہ محمد اقبال نے یہ ترجمہ فرمایا علامہ اقبال نے فرمایا کہ یہ وہی عشق دی منزل سی جنہوں ابراہیم تے اسماعیل نے وادی مناج شروع کیتا سی تے وادی کربلا چ آ کے یہ انتہا حسین نے کیتی سی یہ وہی ہے جنہاں صدیاں نے واقعے دی تربیت کیتی ہے کرام قدر حضرات اج میں اس حسین دا ذکر کرن لگا
اچھا بھائی جڑا پیر نبی دے موڑیاں تے جاوے میں صرف انہوں گل سنان لگا جڑا حسینی ہے سنی حسینی ہے اصل حسینی ہوتا ہی ہوئے جڑا سنی ہوئے شاہ جی مودا کی فضائل او دی مکی عظمت نو بیان کرن جڑا پیر نبی دے موڑیاں تے جاوے کائنات جڑی سارے تو بلند ترین جگہ تے مقام ہے انہوں عرش الہی کیا جاوے عرش تک اوپر کچھ نہیں لا مکان عرش سارے تو بلند ترین جگہ ہے عرش کی تو کہتے ہیں حضرت سلیمان علیہ السلام کا جو ہود ہود پرندہ نظری نہ آیا کہ آپ نے فرمایا ہود ہود نے ڈھونڈ کے لے کے تو جب ہود ہود آیا اللہ دے نبی سلیمان علیہ السلام نے بڑے جلال اللہ نے فرمایا کتنے گیا سے کہنے لگا نبی اللہ قریب ایک ملک سبا ہے تو میں اتھے سیر کرنے گیا اتھے ایک ملک ہے جدا نام ہے بلقیس سورج کی پوجا کر دیا میں دیکھ کے آیا کہ بالہا عرش عظیم وہ دا عرش بہت بڑا ہے عرش دا معنی سخت قرآن نے دسیا کہ بالہا عرش عظیم عرش تخت کیا جاتا ہے تخت بیٹھنے واسطے ہو گئے بیٹھ دا او جڑا کھڑا ہو کے تھک جاوے کہ اللہ کے نہ کھڑا ہوتا ہے نہ بیٹھ دا ہے نہ تھک دا ہے پھر انہیں عرش کانوں بنایا میرا جملہ ضائع کر دے میں اونچا سبحان اللہ بول کے وقت ہوتا سیالکوٹ واپس جانا میرا سفر بڑا لمبا ہے میں توڑے کو سبحان اللہ کٹھی جڑی تو سا کر کے رکھی نا لین واسطے ہوں تو ساری دے دے بنا لے جانا سال گزر کے خطابت میں چل الحمدللہ انسان میں دنیا پتر کے بیٹھی ہے میں نے پتا زور تو کوئی نہیں زور لگا کے بولو سبحان اللہ وافا دا لنگر دے آسرے تے ہونا چاہیے پر تھوڑا آسرہ کرو بھی کر کے آیا کرو بتا سبحان اللہ کہیں جوڑا ہو جا عرش تخت لوگ کہندے ہیں تخت بیٹھن واسطے ہوں اللہ تے بیٹھتا بھی نہیں پھر انہیں عرش کیوں بنایا یہ جدو شب معراج بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ پاک پتن دا دورا اسرار الاولیاء جو فرما دینے کہ سنے جوڑیاں میرے نبی عرش دی معراج دی رات بیٹھ کے جدو سنے جوڑیاں میرا کملی والا عرش الہی تے بیٹھا نا کائنات رو اودو پتہ لگا کہ رب تے نہیں بیٹھ دا رب نے تے عرش بنایا کملی والا ایتھے بیٹھ دے جہانا تے بارش آئی کر فرما عرش حق ہے مسند رفعت رسول اللہ کی دیکھنی ہے حشر میں عزت رسول اللہ کی عرش کائنات اشارے تو بلند ترین جگہ ہے میری ملت نوجوانوں جدے پیر دی جتی تے جوڑے تے نہ لین دے تلے عرش ہوئے حسین دے موڑے تے بیٹھے وہ جدے جوڑے تے تلے کائنات بھی جو ساریاں بلندیاں ختم ہو جاؤں حسین دے موڑے تے بیٹھے جیڑا پہی نبی دے موڑے تے جاوے ایک دن آئے نا جبریل میرے نبی دی بارگاہ چ وحی لے کے تے وحی سناون لگے سید عالم نے فرمایا جبریل رود ادھر ہی پیغام لے کے انہاں کہتے میرا بھی لے جایا کر عرض کی ماہیہ حکم ہوئے کائنات والی نے فرمایا جا میرے اللہ نے پوچھ کے آ کے یا اللہ تینوں کائنات وچ سارے تو چنگی جگہ کیڑی لگدی ہے تے مندی جگہ کیڑی لگدی ہے جبریل بڑے چائیں گئے تھوڑی دیر بعد آئے تے عرض کی یا رسول اللہ اللہ فرماتا چنگی جگہ مسجد لگدی ہے تے بری جگہ بازار لگدی ہے اے وکھری گل ہے کہ اج اساں مسجداں ویران کر دتیاں تے بازار آباد کر دتے مجھے اللہ نو چنگی جگہ مسجد لگدی ہے تے بری جگہ بازار لگدی ہے گرامی قدر حضرات میرے نبی نے نگاہ رحمت اٹھا کے جبریل ول ویکھیا نا تے جبریل دا رنگ اڑیا بال بکھرے حال بے حال کائنات والی ویکھ کے فرمایا جبریل ایک ہی حالت بنائی ہے عرض کی کملی والیا روز اللہ دا پیغام لے کے آندا سا نا اج پہلی بار تہاڈا لے کے گیا کہ میں سدرہ تے جا کے عرض کی یا اللہ تیرے ماہی دا سنیہا لے کے آیا تیری یار دا پیغام میسج لے کے آیا عرض کی کملی والیا اللہ دی آواز ہے جبریل ذرا نیڑے آ جا نیڑے گیا اللہ دی آواز آئی ہور نیڑے آ جاؤ ہور نیڑے گیا اللہ فرما ہور نیڑے آ جاؤ اج اللہ نے نا قریب بلا لیا میرے تے اللہ دے درمیان
70,000 پردے رہ گئے او تجلیہ آتوے کی آیا ہوں یعنی میری برداشت کوئی نہیں 479 ضلع بہاری والے قرب و جواب دے آنے والے ہوں تیرا نبی دا پیغام لگے جاوے او تیرا بدے اتنا لیڑے جانا ہے او کتھے پہنچ دایا بے گا تیرا بیٹھائی محمد مدیہ حسین کا ذکر کرنے لگا بھائی جڑا بے نبی دے موڑیاں تے جاوے اور میں دیکھر بڑھیا کرنا خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے خیر البشر کی آنکھ کا اور رل کے پڑھ لیا بھائی خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے اچھا میں نہیں پتا کنے پڑھنا ہے کنے نہیں پڑھنا مگر میرا ایک عقیدہ کے ایمان ہے وہ ایوے کہ کربلا کے بعد بندے دو ہی طرح دے رہ گئے یا بندہ حسینی ہوگا ہے یا یزیدی ہوگا ہے کیونکہ حسین تے یزید صرف دو نام نہیں یہ معاشرے تے دو کردار بھی ہے چنگے سارے ہی حسینی بندے سارے ہی یزیدی اسی سارے ہوں حسینی ماں دے پتر جڑا شراب پیوے او حسین دا کی لگتا ہے شراب تے یزید پیدا سی نا پتہ لگے او یزیدی کردار پہ ادا کرتا ہے نا معاشرے جڑا زنا کرے یا جڑا کبیرہ گناہ ثواب سمجھ کے کرے تے یزیدی ہے نا جڑا گناہ گناہ ہی نہ سمجھے او تے یزیدی کردار ادا کر رہے ہیں میں اس حوالے نال کر رہا ہوں کہ اسی سارے حسینی اماموں دے پتر تے ذکر ہے ساڈے پیراں دے پیر دا حسینی بندہ چپ نہیں رہے گا میں کہاں گا خیر البشر کی آنکھ کا تارا کہ جڑا حسینی بیٹھا ہے نا وہ ہاتھ چپ کے نعرہ مار کے کہے گا حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا پھر بولیا جے تارا پھر بولیا جے تارا ہاتھ نہیں نہ کسے چکے یا دے دل چ خیال آ رہے کہ میں کیوں ہاتھ چکے پڑا نہ دے نام ایک جملہ عرض کرنے لگا اس میرے ساڑھے دروازے تھے شاہ جی تم منگتا آ جے نا تے منگتے دا کام ہوتا صدا دینا تے آواز دینا آواز گدا رون کے دربار کریم است صدا دینا اے سخی دے بوئے تے اے گدا دا کام ہوتا ہے تے گداواں دی صدا سخیاں دے بوئے دی رونق ہوتی ہے کہ ساڈے بوئے منگتا آوے وہ کہندا گھر والے آ تیری خیر ہوئے وہ توجہ نہ کرے تے کہندا گھر والے تیرے کاروبار دی خیر ہوئے وہ نہ توجہ کرے تے کہندا تیرے بچیاں دی خیر ہوئے نہ بچیاں دی گل دل کردا کچھ دے دیواں میرے بچے دی خیر پہ مانگدا ہے میں عرض کی تھی یا اللہ جے تیتھوں منگنا ہوے اللہ فرمایا جے تو آکھنا رب تیری خیر ہوے تے اللہ فرماندا واللہ خیر اللہ فرماندا میں اللہ آپ ہی خیر ہوں اللہ فرماندا جے تو آکھے رب تیرے کاروبار تے اللہ فرماندا کاروبار میرا کوئی نہیں تے جے کوئی نقل کفر نہ فاشد معاذ اللہ آکھے رب تیرے بچیاں دی خیر ہوے تے اللہ فرماندا لم یلد ولم یولد بچے میرے کوئی نہیں تے کہ اللہ پھر تیرے کول کیویں منگنا ہے اللہ فرماندا کہ میرا یار ہے او دے بچیاں دی خیر مانگدا میں جو منگے گا دے دے گا جڑا ہے نا سخی دے بوئے منگتا بن کے او تے صدا سخی دے بوئے تے کملی والے دے منگے بچیاں دی خیر ویکھا جو سونا کیویں جھولی بن کے بھیجا خیر البشر کی آنکھ کا تارا بولیا جے تارا آئیے سارے مل کے پڑھیے خیر البشر کی آنکھ کا تارا پھر کدے پڑھ لواں کہ تھوڑا ارادہ نہیں آج مرشد نال میں کدے بولیا نہیں مرشد والا پڑھے خیر البشر کی آنکھ کا تارا سارے مل کے پڑھیے خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے ان سجیہ جمع شیر پڑھے سب نبی دی حدیث سے بات والی مدینہ طیبہ دی گلی چ جا رہے نکے
نکے نکے بچے پہ کھیل دینے ایک بچے نو چکے میرے نبی نے سینے نہ لگایا اوٹا متھا جمع کے فرمان صحابہ کا بارے آگے اس ویلے تک میں جنت نہیں جانا جب تک کہ بچے دے دے ماں پہ من جنت نہ لے جانا عرض کی تھی کملی والے بچے دا کمال کی ہے فرما کے دن میں مدینہ دی گلی سے جا رہا ہوں میرے آگے بچہ جا رہا ہوں یہ دیکھ کے میرا حسین جا رہا ہوں حسین نہیں پتا میرے پیچھے آ رہا ہوں انہوں نے پتا دے پیچھے میں آ رہا فرمایا میں دیکھی آؤ کتے جیتے میرا حسین قدم رکھ کے چک جائے یہ بچہ اٹھے اٹھے میرا حسین دے قدم بھی مٹی چمدا ہے انہوں سینہ لگا کے امت نہ دسنا چاہنا کہ خیر البشر کی آنکھنا تارا سین ہے زہرا کا دل آرام دلارا سین ہے ہر دور میں حسین ضرورت عبق کی ہر قوم کہہ رہی ہے عباس ہے ہر قوم کہہ رہی ہے ہمارا حدیث پاک کے جلدہ جنتی جنتی سے چلے جائیں گے تو ایک سی دو رکھے سے چلے جائیں گے اچانک دو رکھے جنت میں آکھے گی نہیں جنتی آج تیرے پلے کی ہے جنت آکھے گی بڑیاں بڑ گلنا کرنی ہے دس تیرے پلے کی ہے تو بخیر آکھے گی آج بڑے بڑے بادشاہ میرے کول ہے آج نمرود میرے کول آج فرعون میرے کول آج شداد میرے کول آج حمان میرے کول ہے نہیں جنت تیرے کل کی ہے اللہ جنت نہ فرمائے گا تو زخموں کے آگے بڑے بڑے بادشاہ تیرے کول میں حسن میرے کول ہے حسین میرے محترم علامہ عمران عاصی صاحب خیر البشر کی آنکھ کا تارا لکیب صاحب میں کہہ رہا سا جڑا گائے نبی دے موڑے آتے جاتے اللہ نے قرآن مجید ایک صندوق دا ذکر فرمائے صندوق بنی اسرائیل کو لے کر صندوق مفسرین فرماتے ہیں کہ بنی اسرائیل یہودی اس صندوق نو سامنے رکھتے کہ اللہ دی بات نے چل کر دے سن یا اللہ تینو صندوق دا واسطہ پتر دے دیتا اللہ پتر دے دیتا یہودی کہتے سن یا اللہ صندوق دا صدقہ بارش نازل فرما بارش آ جانی انہوں کہنا یا اللہ سانو جنگ چو فتح عطا کر فتح مل جانی آج بھی یہودی اس صندوق دی تلاش چلے کیونکہ بادشاہ بخت نصر نے انہا یہودیاں کو اس صندوق کھو کے قدرے دفن کر دیتا جب تک صندوق یہودیاں کو دیا وَأَنِّي فَضَّلْتُكُمْ عَلَى الْعَالَمِينَ دا تاج انہا دے سرہ کرے اللہ نے فرمایا میں تو انہوں پورے عالمین تے فضیلت دیتی اس دور جب تک انہا کو صندوق دیا اس صندوق سے ہے کی پڑھا قرآن پڑھ دینا سی تُسے بول لے نہیں آج جڑا بندہ ہاتھ نہیں نہ چکتا نال دا بندہ وہ سہارا کرو تے ہاتھ چاہ کے بولو سبحان اللہ میں زندہ تے جاگ دے اجتماع نہ گل کرنی میں جو شروع ہویا جے تے میں صرف گل شروع کی تھی جڑا بھائی نبی دے موڑیاں تے جاؤ باقی تے اجے میں مرتبے مقام عرض کراں تے پھر تے زندگیاں ختم ہوئی اور قلم ٹوٹ گئے اجے تے میں دس رہا جڑا نبی دے موڑیاں تے بہ جائے اچھا اس صندوق وچ کی ہے پڑھیے قرآن جی اللہ نے رضا فرمایا ان آیت ملکہ ایاتیکم تابوت فی سکینۃ من ربکم
فرمایا اور صندوق سے اندر موسیٰ دے ہارون دی آزا درگاہ مفسرین فرماتے ہیں اس صندوق دے اندر حضرت موسیٰ دی جُتیاں اللہ نے قرآن جب فرمایا تحملو الملائکہ اللہ فرماتا فرشتے صندوق نہ موڑیا تے چکے پھر دینے 479 والے قرب و جواب دینے والے ہوں تو جیتے وچ موسیٰ دی جُتیاں ہوں انہاں فرشتے موڑیا تے چکے پھر دینے میں تے کل اوہی پیا کرنا جنہاں محمد موڑیا تے چکے پھر دینے سمجھ آئی ہو بولے سبحان اللہ یہ بھی پتہ چلیا جیدے ویچ موسیٰ دیا جتیاں ہونا او صندوق دا وسیلہ پائی میں کہا قرآن دی آیت پڑھی ہے اللہ فرماتا مما ترک آل موسیٰ و آل ہارون تحملہ الملائکہ اللہ فرماتا صندوق کے جو موسیٰ تے ہارون دی آل ترکہ سی ترکہ وراثت حضرت موسیٰ دی پگڑی سے حضرت ہارون علیہ السلام دیا کچھ چیزاں سن من و سلوہ دے تھوڑے جو ٹکڑے سن حضرت موسیٰ دیا جتیاں سن اس صندوق دا وسیلہ پاکے دعا قبول ہو جاندی سی یہودی آج بھی اس صندوق نو پھر ڈھونڈ دینے کدھے وہ مل جائے کہ سچی دس کے موسیٰ دیا جتیاں دا عام مقام ہے کہ جڑا بھائی محمد کے موڑے آتے تو آتے جڑا بہی نبی دے موڑے ہوئے اب اس حسین کی عظمت نو کون بیان کرے وہ دا میں کی مرتبہ بیان کرنا آج جڑے میں کچھ تک سریعہ زیادہ بیٹھے رہتے میرے بالکل کانٹتے سید سامنے ہوئے تے پیشوا ہوئے پیچھے ہوئے تے پشت پناہ ہوئے میرے پشت پناہ نہیں میں اس ویلے سید اللہ دے نے اپنے محبوب کریم علیہ السلام دی آل پاک آل اطہار حضور دا خون پاک میں کہوں تھوڑی جی فضیلت سناما ہوں جتنی لگا چھ نبی دا خون ہوئے سنی ماں دا پتر گوڑے سبحان اللہ جدی ماں نے اللہ بلڑ باوے دی لوری تے پالے چپ روے تے جدی ماں درود دیاں لوریاں تے پالے وہ گوڑے سبحان اللہ خلیفہ منصور اموی خلیفہ انہیں حضرت امام محمد باقر حضرت امام حسین دے پوتے آپ نے کہہ لگا کہ تسی سید نبی دی نسل کنے ہو گئے تسی علی دی نسل ہو تسی تے نبی دی بیٹی دی اولاد ہو پڑھے لکھے بات شریف فرماؤ نسلہ پتران تو جاری ہو دیگا بیٹیاں تو نسلہ جاری نہیں ہو دیگا امیہ محمد بخش رحمت اللہ علیہ نے فرمایا کہ سیکھ پتران دی جاری ہو دی آخر لوگ سے آنے اے میوہ نبیاں بھی مگیا کر کر عذر بہانے کدے ابراہیم علیہ السلام کہہ رہے رب حبلی من الصالحین یا اللہ من پتر عطا فرما کدے حضرت زکریا علیہ السلام دعا کر رہے رب حبلی من لدنک ذریۃ طیبہ من پتر عطا فرما اے میوہ نبیاں بھی مگیا لوگ پتر کے مانگ دے پیر کی دعا کریا دے لوگ جا کے میزارات دیوے بال دے کہ یا اللہ پتر عطا کر لوگ منت مانتے کہ پتر دے دعاواں کر دے نفل پڑھ دے سجدے جمعہ دعاواں کر دیں یا اللہ پتر دے کیوں کہ نسل پترہ تو جاری ہو گئی بیٹے دی اولاد نسل ہوتی ہے بیٹی دی اولاد نسل نہیں ہوتی کیونکہ بیٹی دی اولاد اپنے باپ دی نسل ہوتی ہے پوترے نسل ہوتے ہیں دوترے نسل نہیں ہوتے کیونکہ دوترے اپنے باپ دی نسل ہوتے ہیں جس خاندان جو پیدا ہوئے امام محمد باقر کو لوگ یہ سوال کیتا اموی خلیفہ منصور نے کہا لگا تسی نبی دی نسل کی میں ہوگے تسی تے علی دی نسل نبی دی بیٹی دی اولاد نبی دے دوترے پوترے تے نہیں ہوگے کیونکہ نبی دا تے پتر زندہ ہی کوئی نہیں سی امام محمد باقر نے فرمایا خلیفہ جے قرآن جمع انا آتینا کل کوثر پڑھا کہ اے آیت بھی دس دیئے میں نبی دا پتر ہوں یہ قرآن جمع آیت مباہلہ ابنا انا و ابنا اکو پڑھا کہ او آیت بھی دس دیئے میں سیدہ تے میں نبی دا پتر ہوں
پر میں تینوں قرآن سے تو لطف والی آیت سناواں اس ویلے حضرت امام محمد باقر نے 2 آیات پڑھیاں یہ کبو سبحان اللہ تے میں بھی پڑھاؤں دو اور چاہو سبحان اللہ آپ نے فرمایا لقد ومن ذریته داؤد وسليمان وأيوب ويوسف وموسى وهارون وكذلك نجزي المحسنين حضرت امام باقر نے فرمایا اللہ فرماتا ہے میں حضرت داؤد علیہ السلام نے آدم کی نسل سے پیدا کیتا حضرت سلیمان نے آدم کی نسل سے پیدا کیتا حضرت موسیٰ نے ہارون نے آدم کی نسل سے پیدا کیتا حضرت ایوب نے آدم کی نسل سے پیدا کیتا حضرت یوسف نے آدم کی نسل سے پیدا کیتا آدم کی نسل کا ذکر کر دیا اللہ فرماتا زکریا و یحییٰ و عیسیٰ و الیاس کل من الصالحین اللہ نے رجا فرمایا حضرت زکریا نے آدم کی نسل سے پیدا کیتا حضرت یحییٰ نے عیسیٰ نے الیاس نے آدم کی نسل سے پیدا کیتا عرض کی بھی اللہ سارے نبی بھی آدم کی نسل نے عیسیٰ کے آدم کی نسل ہو گئے کیونکہ آدم سارے سے پاپا سے دادا لگنے نے عیسیٰ سے نانا لگنے نے کیونکہ عیسیٰ کا باپ ہی کوئی نہیں اللہ نے فرمایا سارے نبی اپنے باپ لے آدم کی نسل نے عیسیٰ مریم لے آدم کی نسل امام باقر نے فرمایا خلیفہ کہ مریم کا پتر عیسیٰ اپنے نانے کی نسل ہو سکتا ہے پھر فاطمہ کا حسین بھی اپنے نانے کی نسل ہو سکتا ہے اونچا بولو سبحان اللہ بسم اللہ بیٹھا گرامی قدر حضرات پتہ چلیا کہ آج سید نے نا ان نسل نے رسول دے ترجمہ کروا کے دیواں حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ گھڑی دا تاجدار تے کشمیر دا شہنشاہ فطرت دے راز دا ترجمہ رومی کشمیر حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ نے 2 مصریاں سے ایکو شعر دے اندر اس ساری بات دا ترجمہ سوکھا جا کر دیتا میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں آل نبی اولاد علی دی صورت شکل انہاں دی نام لیا پس نام لیا لکھ باپ بھی رہ دے لیل اندر بھی جان دی آل نبی اولاد علی دی آج علی دی اولاد ہے نا یہ نبی دی آل ہے اولاد علی دی ہے تے آل نبی دی ہے تے جڑا پیار کرے نبی دے خون نال مولوی اشرف علی تھانوی دیوبندی اپنی کتاب الافادۃ الیومیہ لکھے ہندوستان دے اندر ایک مولوی صاحب سن جنہاں دا نام سی مولوی قلندر علی اس پائے دے عالم دین سن کے ہر رات خواب وچ نبی پاک دی زیارت نصیب ہوندی سی اللہ سارے دے نصیب بچ کر سائیں راضی راضی آؤں دل کردہ نا نبی پاک نے صحابہ نے فرمایا سی صحابہ تسی تے ہوئے کلمہ پڑھے نا حضور نے فرمایا توڑے بعد وہ انہوں نے جنہوں نے عرض کرنا یا اللہ ساری کائنات لے لے پر ایک باری محمد دی زیارت کرا دے نبی پاک نے فرمایا مبارک ہوئے انہوں جنہیں منو دیکھ کے کلمہ پڑھے اور حضور نے فرمایا 10 مبارکہ انہوں جنہیں منو بغیر دیکھے کلمہ پڑھے
ہر امتی دا دل کردا میں نبی پاک دی زیارت نصیب ہو لو ماخذ دے بہانے میں تو کلیہ داسی نہ جاواں سبحان اللہ میری اوقات نہیں میں دسنا جڑا صوفیاء نے بیان کیتا یاد رکھیو تصوف بھی ایک کہندا ہے کہ اج دی سائنس سائیکولوجی بھی کہندی ہے کہ جدا خیال لے کے سو جائیے نا خواب بھی او دے آوندے سبحان اللہ یہ سوما لگے ہیں انڈیا دی فلم تے گانا سن کے سونا ہے تے پھر خواب ڈراؤنے تے جو سوما لگے ہیں دروش بھی پڑھ کے سونا ہے تے خیال مصطفیٰ لے کے سونا ہے پھر خواب ہے چوئی کملی والے انڈیا دا گانا تے فلم تے فیس بک تے واٹس ایپ کر دیا نا سویا کر دروش بھی پڑھتا سویا کر صوفیاء فرماتے ہیں کہ دروش شریف ایک ایسی عبادت ہے کہ اگلا درود شریف پڑھن تو پہلے پچھلا درود شریف نبی پاک کو پہنچ جانا ایتھے سبحان اللہ کہنے بان دے سی اگلا درود شریف پڑھن تو پہلے پچھلا نبی پاک کو پہنچ جاتا درود شریف ایک چین سسٹم آسان کر کے کرا ہے سنگل ہوتا نا چین سنگل تو سا دیکھے کہ وہ ایک دن دوسری کڑی جڑی ہو رہی ہے کتنے میل لمبا بھی سنگل ہوئے تو ایک سرا ہلائیے نا تو دوسرا بھی ہلتا ہے بعد درود شریف پڑھ کے راتی سون لگیا سرا ہلا کے سویا کر مدینے کنڈی کھڑک جائے گی غلام پہ یاد کرتا ہے سون لگے درود شریف پڑھ کے سویا کر خیال میرے نبی تعالیٰ کے سویا کرتے آکھا کر میں سو جاؤں یا مصطفیٰ کہتے راتی آئے کملی والا خواب ہے جو پھر کھلے آنکھ سلے آلا کہتے خیال نبی تعالیٰ کے سویا کرتے نوجوان پوچھتے ہیں آسی صاحب میرا دل کرتا ہے میں نمازی ہو جاؤں مگر 5 وقت نماز نہیں پڑھ پاتا کیوں میں نے کو وظیفہ دو سو کو طریقہ دو سو طریقہ یہ کہ ہر ویلے باب وضو رہا کرو یعنی جدو ٹوائلٹ جاؤ واش روم جاؤ وضو کر کے باہر آیا کرو میرے دل کرتا ہے میں تحریک شروع کرا وضو شریف میری ملت ہر نوجوان ہر بیٹی ہر بیٹا ہر ویلے باب وضو رہے باب وضو بندے دے قریب شیطان نہیں آنے سون لگیا وضو کر کے سویا کر کے پکیزہ ہو کے سویا کر راتی خواب چے کملی والے آئے روشنی پڑھ کے سویا نبی پاک نے خیال ہے کہ سویا کرو ہر ویلے پاک وضو رہا کرو اپنے لبانوں اپنی زبان نے درود شریف نام تر رکھیا کرو جے نبی پاک نے زیارت چاہتے ہو مولوی قلندر علی ہر رات خواب وچ نبی پاک دی زیارت کردے سن ایک دن کلاس چ بچہ نوں پڑھا رہے تے ایک بچے دے منہ تے تھپڑ ماریا وہ بچہ سیدان دا سی نبی بچہ نبی دی آل سی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری سیدی مرشدی بچہ سیدان دا سی تھپڑ تے مار لیا رات لیٹے پر خواب وچ کملی والے نہیں آئے مولوی قلندر علی اگلی رات جلدی لیٹ گئے کہ خواب وچ نبی پاک نے آنا پر خواب وچ حضور نہیں آئے رات تیسری بھی سوتیاں گزر گئی مگر تیسری رات جدو حضور نہ آئے تھے مولوی قلندر علی دیاں دوڑا لگیاں کدے کسے ولی دی بارگاہ چ جاندے رہے کدے کسے صاحب دل کل جاندے نے کدے کسے حضوری والے کل جاندے نے تے کہندے نے پوچھو کملی والے آوندا کیوں نہیں کسے آکھیا مولوی جی ایتھے گل نہیں بننی مدینہ تے کے بعد چلے گئے سنیا مدینہ شریف دی گلیاں چ عورت مجذوبہ ولی ہے او دا ہر ویلے ڈائریکٹ نبی نہ رابطہ ہے اس عورت میں جا کے آتا مولوی قلندر علی جا کے اس مدینہ شریف دی بی بی نو کہنے لگا پوچھ کملی والے آوندا کیوں نہیں اور کہنے لگی وے مولوی نالے نبی دے پتراں نوں مارنا نالے نبی دیاں زیارتاں منگنا ہے آپ دی چیخاں نکل گئیاں نبی پاک دے روزے تے آ کے روئی جا رہے عرض کیتی کملی والی مینوں نہیں سی پتہ بچہ سید آوندا ہے مینوں نہیں سی پتہ بچہ نسل رسول ہے عرض کیتی کملی والے میں تے
تیرے درد کھپے اندر بھی غلام نوجوانا بڑے دے نبی پاک دے روندے رہے کالی مدینہ دے سیدان دے قدم چمکے معافیاں مانگ دے رہے ایک دلے عورت سامنے آئی کہنے لگی وے مولوی اندریا شفاعت رسول اللہ فرما دے مانے اشارے والے بیٹھے اگر سکیا نبی میں خیاسا انہیں جاد دیا نبی وخان دیتا پیار کرے نبی دے بچیاں تے نبی دے خون گرامی قدر حضرات فرانو میرے آقا دیدار بھی عطا کر دینے شفاعت بھی عطا کر دینے سرکار او حبیب ابن مظاہر نو سینے لگا کے بچپن سے دسیا سی کہ جڑا میرے حسین دے پیروں دی مٹی چومے نا میں قیامت نو انہوں بھی بخشواواں گا تو دے ماں پیوں بھی بخشواواں پیار کرے نبی دی اولاد نال میں اس آل دا ذکر کر رہے ہیں اللہ اللہ نبی گرانا یہ گرانا برا البرا ہے اللہ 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 نبی کا گرانا یہ گرانا برا البرا ہے اس میں حسن مشکل گشا اپنا ہی مشکل کشا ہوئے جنہ دے بیڑے نبیوں دا امام مسئلہ ہوئے میں اس گھرانے دی کی فضیل و سنامہ نوجوانوں یہ تو بڑا طویل عنوان ہے شاہ جی بس میں نے حکم سے شہادت سنا دیا جی آخر تے میں تھوڑا جائی مقدن کربلا لے چلا جی جانا میرے نال اچھا بولے تو سبحان اللہ اللہ نے میرے نبی نو بیٹا عطا فرمایا تے حضور نے اپنے پتر دا نام رکھا ابراہیم یار جی یعقوب علیہ السلام دا پتر یوسف ایڈا سونا سی دسو میرے نبی دا پتر کنا کو سونا اللہ نے اپنے محبوب میں 3 بیٹے عطا فرمائے کنے اچھا بولو بچپن چی واپس لے لے بیٹیاں جوان ہوئی ہیں 4 بیٹیاں اللہ نے اپنے محبوب میں 3 بیٹے عطا فرمائے پچھلے نبیوں دے پتر نبی بنے آدم علیہ السلام نبی انہوں نے بیٹے حضرت شیس علیہ السلام نبی حضرت زکریہ علیہ السلام نبی انہوں نے بیٹے حضرت یحییٰ علیہ السلام نبی ابراہیم نبی انہوں نے 2 بیٹے اسماعیل تے اسحاق نبی انہوں نے بیٹے یعقوب نبی انہوں نے پتر یوسف نبی حضرت داؤد علیہ السلام نبی انہوں نے بیٹے حضرت سلیمان علیہ السلام نبی حضرت موسیٰ نبی انہوں نے بھائی چھوٹے حضرت ہارون نبی ہو سکتا سی یہودی سانو میں نہ مار دے کہ ساڑھے نبیاں دے پتر نبی بنے تو آڑے نبی دا پتر نبی نہیں بنے اللہ نے اپنے محبوب نے بیٹھے تے دیتے مگر بچپن چی واپس لے لے اللہ فرما سنیا تیرے تے ختم نبوت دی مور لائیے تیرے بعد تیرا پتر بھی نبوت دا دعویٰ کرے تیرے رب دی غیرت تو اے بھی برداشت نہیں کھول جاتے کانا تے ایک پاسے رہ گیا کملی والے دے بعد کملی والے دا پتر بھی نبوت دا دعویٰ کرے دی رب دی غیرت تو بھی برداشت نہیں ہوتا کہ رب نے خاتم النبیین دی موت لاکے بھیجا نا اللہ نے اپنے محبوب نے بیٹا تھا فرمایا میرے نبی نے پتر دا نام رکھا ہے ابراہیم ایک دن حضرت ابراہیم کھیلتے میرے نبی کو لائے کہ حضور نے پتر نو اپنے بائیں دانوں تے بٹھایا تے پتر دا منہ پہ چوک دے تے ادھر امام حسین بھی کھیل دیا کیا بائیں دانوں تے اپنا پتر تے دائیں دانوں تے امام حسین نے بٹھا لے حضرت مولانا جامی رحمت اللہ علیہ نے لکھا تاریخ بغداد دے اندر گرامی قدر حضرات لکھا کہ حضرت
ابراہیم تے امام حسین نانے دی تے ابا جان دی گود چ بیٹھے تے میرے نبی ایک واری پتر دا منہ چومدے تے ایک واری دوترے دا منہ چومدے گرامی قدر حضرات اچانک سید عالم دی نگاہ اٹھی تے میرے نبی ویکھے جبریل دروازے چ کھڑے نے حضور نے ویکھے فرمایا جبریل کدھر آئے ہو عرض کی پتر پیارے تے دوترا پیارے سرکار دعا بن ویکھے تے شاہ جی فرمایا مینوں دونوں بڑے پیارے نے کہ جبریل عرض کی تھی سونے پھر جنہیں تینوں پیارے تیرا رب کہتا ہے اس سانوں بھی پیارے انج نہ کریے کملی والا ایک پیارا تسی رکھ لو تے ایک سانوں واپس کر دے مولانا جامی فرماتے ہیں میرے نبی ہون لگ پہ انج اتھوا دی کتاب کے جنہیں تصویر بجاوے تو تصویر تے دانے گرد انج سید عالم رو لگ پہ خیال ہے کھڑا دیما دو میں اکھا دا نور تے بیٹھ دی رونق نے اور پتر کنوں پیارے نہیں پیارے میرے نبی رون لگ پہ کالے والی نے فرمایا جبریل میرا پتر ہی آ جا جبریل میرا پتر ہی آ جا میرا پتر گیا میں رونا گا حسین گیا میری زیادہ روے گی میں آپ رونا لوا گا میرے کو ذرا روٹی ویکھی نہیں جانی ایک دے بعد نبی کریم دے پتر کا وصال ہویا نبی کریم اپنے پتر دی لاش چک کے روندے کدے پتر دے متھا چمدے نے کدے لب چمدے نے اے ٹر گئے دل تار دلاں دے اے بدلو چگے تہارا اجڑی بستی نظریہ میں اے کب دلی جب یارا نبی کریم اپنے پتر دی لاش چک کے روندے رہے سرکار اپنے بیٹے بھی قبر بنا کے کرے امام حسین پہلا دے سامنے کھیل دے میرے آقا نو پتر دی یاد آ گئی اج پتر ہونا سینے نال لگ جاؤ کدو پہلا کے فرمایا آ جا حسین نانے دے سینے لگ جا تیرے پما پتر قربان کیتا آیا حسین نے آ کے نانے نو جفا مارے اپنے نانے دے لبا تے لب رکھے ارض کی نانا رونا تو نے ایک قربان کیتا ہے میلا عالم دے میں سارے ہی قربان کر دے سارے قربان کر رسالت نعرہ رسالت نعرہ حیدری حسینیت حسینیت نوجوانوں کائنات نے دیکھا کہ کربلا کے میدان تو نے سارے وار دیتے وارو واری سارے کربلا 18 سال دا اکبر بھی واریا کہ 6 مہینے دا اصغر بھی واریا آسمان ول ویکھ کے آکھیا ویکھ لے جڑے ٹر کے آ سکدے سن میں پیدل ٹرے جڑے سواریاں تے آن جوگے سن میں انہاں نوں سواریاں تے بٹھا کے ٹرے تے آ جڑا 6 مہینے دا پگوڑے چ اٹھ کے نہیں سی نہ آ سکدا میں گودی چ چک کے لیا کے قربان کرا دتا سبحان اللہ 71 لاشاں رکھے ایک بھی بیگانی سامنے پتران دیا لاشاں سجے پاسے ویرہ دیا لاشاں کبے پاسے بھانجیا تے بھتیجیاں دیا لاشاں تے پیچھے غلاموں دیا لاشاں تے لاشاں دا ڈھیر لگا کے تے وچ کھلو کے تے آسمان پر دیکھ کے کچھ دینے راضی نہیں سکتے تے آسان کرن لاشاں دے ڈھیر تے پتران دیا لاشاں تے کھلو کے کچھ دینے راضی ہے کہ اور دے سبحان اللہ تو آواز ہے حسین تم راضی ہے اکھا تیری عزت جلال دی قسم میں راضی ہے میں اکبر دے کے میں اصغر دے کے میں اونا محمد دے کے میں قاسم دے عباس دے کے میں وہاں بن عبداللہ قلبی حبیب بن مظاہر دے ہو میں سارے دے کے راضی ہوں تو راضی ہے اور تو آواز ہے ارجعی الى ربک راضیۃ مرضیہ فرمایا اینا کچھ دے کے بھی ساری نظامہ پوچھن والے تو تے ساڑھے نا تو مر چلے اسی تیرے تے راضیاں پر جڑا قیامت تک تیرے نا تے مر جائے اسی او دے تے بھی راضی ہیں نعرہ رسالت ذکر حسین شان حسین واہ حسین
عظمت حسین علماء اہل سنت علامہ محمد عمران آسی صاحب اے حسین بنتے جڑا قیامت تک تیرے نام تے مرضی رسول تے بھی گا دیکھو کربلا اندر کڈا کھیڑ حسین نے کھیڑیا ہے لوگو جانا دی منڈی حسین لا کے تین نانے دا ویک دا ہی لے لیا آکھیا دے جڑی قیمت ہے نانے دا تین بچے گا ماں قیمت دے کے بچا ماں بچے او سویرے پتران دے منہ چمن والے ہو تے شامی آ کے بھی چمن والے ہو کائنات دے اندر کسے دے پتر ایڈے لاڑ لیتے نہیں جڑے حسین دے لاڑ لیتے تب 6 مہینے دے پتر دے حلق کے تیر کھبے ہو میری امام نے تیر کھچا تے خون دا فوارہ نکلیا پتر نے اکھاں کھل کے باپ دے چہرے ول دیکھا میرے امام اصغر ہوں فرمان لگے متھا چوک کے سویر کسی کی قبر نہیں بنائی وہ غریب تو غریب کا بھی کوئی مر جائے تے 4 لوگ جنازے نو کھندا دین پہ آئی جاندے کو 10 لوگ شام نو افسوس کرتے ہیں اوتھے تے جنازے نو کھندا دین والا بھی کوئی نہیں تے حسین دا افسوس کرنے والا بھی کوئی نہیں میرے امام نے اکبر دی لاش بھی کبھی نہیں اٹھائی اس حسین دا کی حوصلہ سناواں جب عباس ورگے بیٹا ایک بازو ایتھے ملے تے ایک بازو اوتھے ملے اور جڑا کربلا دے میدان چ بیٹاں دے بازو تے پتراں دی بوٹیاں پہ اکٹھیاں کردے فرماتے نے اصغر تیری قبر نہ بنا جاؤ تب دی ریت تے 6 مہینے دا اصغر پھول گلاب دے نازک پتر لگایا چھوٹی کی قبر بنا کے تے قبر پر لے کے فرماتے نے نہیں قبرے میں تیرے چ اصغر رکھ کے نہیں چلیا حسین لے جا رکھ کے چلے میرے امام نے نکاح جیسے جدو تب دی ریت چ رکھیا تے آسمان دیا ہورا دیا چیخا نکل نکل ایڈے سونے پتر جو تیری کر کرے تو پاپا جی نہ کرے متھا چوک کے فرماتے نے بابے دیدے جانے قبر چکلیا ڈر کے روئی نہ تیرا بابا تیرے پیچھے پیچھے پہ رہے ہو میرے امام نے تب دیدے پتر دے چہرے تے بار کے دیکھی جی قبر بنائی اٹھ کے نہ میرے امام نے اسرا جھولی جھاڑ کے مدینے والے بکھریا فرماتے نے ان تیاری حسبا یومن الى ارض الحرم بلغ سلامی روزتاً فیہ النبی المحترم الفاظ زین العابدین دیتے آواز حسین دی فرمایا ہوائے جے تیرا مدینہ چو گزر ہوئے تے میرے نانے نے میرا سلام آکھی تے نالے عرض کری سونے آوازیں پورے ہو گئے تو ایک قربان کی تسینہ سارے قربان کر دیتے میں سارے قربان کر دیتے سارے بارو باری توڑ کے نہ تے میرے امام جدو خیمے دے کر سر تے نانے کی دستار رکھی جب حضرت امیر حمزہ دا پہنے آتے قبر چپٹ کا امام حسن دا پہنے تلوار مولا علی دی ذوالفقار پکڑی نا تے دیکھن والے نو اینج لگے کہ میں شب اسرا دا دولہ معراج کرن چلے آئے ایڈا حسین سونا پیا لگے نوجوانوں میرے امام جدو کربلا ول ٹورن لگے نا تے سیدہ زینب دے سر تے ہاتھ رکھ کے فرماتے نے زینب بہن میرے بعد اپنے پردے کا خیال رکھی تو اس ماں بھی بیٹی ہے جس ماں کے دروازے تے اولے جبریل کھڑا سی تے نبی پاک نے فرمایا جبریل اندر آ جا تے جبریل عرض کی کملی والا کھیویں اما بیڑے چ تیری زہرا بیٹھی تے جبریل عرض کی کملی والا زہرا بیٹھی ہے نبی پاک فرمایا تو تے فرشتہ تو تے آ جا تے جبریل اولے ہو کے عرض کی کملی والا فرشتہ ہونا اپنی جگہ پر زہرا دا حیات اپنی جگہ تو اس ماں بھی بیٹی پردے دا خیال رکھی سر تو چادر نہ اترے وہ بھی حیدر دی بیٹی کے علی دی بیٹی سی نا عرض کر دیا میرا میں جدہ پردہ کر کے جاواں گی لوگ جدہ مبرات میں تیری شہادت دی خطبے پڑھن گے نال زینب دے پردے دے بھی خطبے پڑھا کرن گے امام علی مقام حضرت بی بی شہربانوں کو لائی فرمایا اپنے پترانو نہ لیتے تو ایران دی شہزادی سے یا ایران چلی جا یا مدینہ چلی جا میں تیرے تے بڑے راضی ہیں میرے کو لسوے موت دے علاوہ کچھ نہیں بی بی شہربانو ہاتھ جوڑے تے عرض کی آج والا زندگی تیرے نال گزری ہے سونے ہاں تیرے بچے ابھی ماں عرض کر دیا کہ میں ایران دی شہزادی ہاں تو تے جنت دا شہزادہ تو تے مدینہ دا شہزادہ سونے ہاں عرض کر دیا آخری میرے قدمہ تو جدا نہ کرے آگے عرض کر دیا حضور ایک قدر زندگی چھ خدمت چھ کتائی ہوئی ہوئے نا اپنی امی دا صدقہ معاف کر آجے کدے آواز دیتی ہوئے تو میں سنی نہ ہوئے آج اپنی قدیر سمجھ کے معاف کر دیا آجے میرے امام ایک کر کے ملے امام زین العابدین سینے لگا کے فرمایا آج میرے کو لو فیض لے رہے
جڑا بنانے دی زبان چوس کے لیا قیامت تک ولیاں نے تیرے کولوں فیض لینا ہے۔ میرے امام جب ٹورن لگے نا خیمے جو نکلنے لگے شاہ جی اچانک خیمے جو آواز ہے حضور تو انو امی دی قسم اجے نہ جایا دے، امی دی قسم نہ جایا دے۔ میرے امام نے مڑ کے دیکھا کہ آواز حضرت بی بی رباب دی کربلا چ میرے امام دی تین بیویاں سن، حضرت بی بی ام رباب، حضرت بی بی ام لیلا، حضرت بی بی شہروانو، حضرت بی بی شہروانو حضرت امام زین العابدین دی امی سن، حضرت ام لیلا علی اکبر شہزادے دی امی سن، حضرت بی بی ام رباب حضرت بی بی سکینہ تے علی اصغر دی امی جان سن۔ ام رباب تے سکینہ انہی لڑ لی کہ میرے امام نے فرمایا سی کہ جڑے بیٹھے وچ رباب تے سکینہ نہ ہوے اس بیڑے چاہدا حسین دا جی نہیں کردا۔ بی بی رباب کی آواز حضور امی دی قسم نہ جایا دے۔ میرے امام خیمے جا کے فرمایا رباب کیوں بلائے؟ عرض کی حضور آپ دیکھو تمہاری بیٹی سکینہ چیخ مار کے بے ہوش ہو گئی اور تیاں نال پیار کرنے والے ہو اور 4.5 سال دی بیٹی یا 7 سال دی بیٹی روایا چاہتا ہے اور جڑی مدینیوں ٹوری 300 میل دا سفر کر کے مکے پہنچی اور چھوٹی جی مدینہ دی شہزادی جنہیں کدے دکھ ویکھے نہیں سکتے اور مکے ٹوری تے کربلا دے دیتا دے ٹبیاں دے آ کے بیٹھ گئی اور 3 دن دی بھوکی تے پیاسی چھوٹی جی شہزادی 10 محرم دی سویر تو لے کے جمعے دی نماز تک اس بچی نے چاچیاں دے بازو بھی کٹتے ویکھے تے وینا دی موٹیاں بھی ہویاں ویکھیاں اور بچی روئی نہیں پر تو بابا ٹرے اور سکینہ چیخ مار کے بے ہوش ہو گیا۔ سید رباب نے عرض کی تھی حضور جاتے سکینہ نو ہوش نہیں کرا جاتے۔ میرے امام نے بیٹی کو سینے لگا کے فرمایا اٹھ دیئے جاتی والی بابا ویکھ لے۔ ساری زندگی سکینہ بابا بابا کہنا ہی بابا نظری نہیں ہونی۔ سکینہ نو تے ہوش نہ آیا پر شمر دی آواز نے حسین جلدی کر باہر آ۔ سکینہ نو زینب دی گول چلا کے فرمایا میں چلے آن دے بابا بابا کہہ کے رونا ہے نو تسلی دے آجے۔ میری سکینہ نال پیار کرے آجے نو رونا دے آجے۔ سواری تے بیٹھے میرے حسین نے سواری نو محمیز لگائی ایڑی ماری تیسری ایڑی ماری سواری ٹولے نا تے گھوڑے دے کانے فرمان لگے میں نو پتا تو سویر داساں چک چکے تھک گئے پر تیرا میرا وعدہ لیا ہن میرے بعد کوئی نہیں آوے گا بے وفائی نہ کر میں نے کباری کربلا لے جا گھوڑے آسمان پر بیٹھ کے عرض کی ربا یہ ابراہیم کی چھری بول سکتی ہے تو میں نہیں بول سکتا 2 گھڑیاں توفیق دے محمد دے دو نے نہ 2 گلاں کلا اس گھوڑے عرض کی تھی لج پالا اصحاب کہف دے قدمان لگا تے کتا ہی وفادار ہو گیا میں تے ساری زندگی تیرے قدموں سے گزاری ہے میری وفا تے شک نہ کر فرمایا ڈردا نہیں اس گھوڑے جواب تے نہ دیتا پر مڑ مڑ خیمے ول ویکھدا تیاں والے میرے امام نے جدو مڑ کے خیمے ول ویکھیا نا وہ کلیجہ پھٹ جاتا ہے میرے امام دی چھوٹی سی سکینہ نو ہوش آ گیا ہے اس سیدہ پردہ دار بچی خیمے دی اوٹ جو پردے چ کھڑی ہے پر انہیں ہاتھ نکے نکے جوڑ کے خیمے چ باہر نکالے یہ سکینہ رو رہی ہے یہ سکینہ رو کے بھئی اخدی بابا یا جنو جایا کماں سکینہ مر جائے گی میرے امام دے سامنے آتے جوڑ دیئے میں کہہ دیا گھوڑے آیا جنو جائیں میرا چاچا یا پاس گیا یا جن نہیں آیا میرا ویر اکبر گیا یا جن نہیں آیا میرا قاسم گیا یا جن نہیں آیا کہ میرے بابا نو لے کے نہ جائیں میں تے اجے رج کے بابا ویکھی نہیں میرے امام نے آ کے سینے دے نال لایا فرمایا نہیں سکینہ رونا دیئے نہیں کریے جاؤ سکینہ نکے نکے اپنے جوڑ لے کہنے لگی بابا پردیسہ میں چلے آگے دیا نال بیج نہیں کریے فرمایا نہیں سکینہ رونا دیا میں پانی لگے ہو سکینہ گھٹ کے جب مار لے آؤ کہنے لگی بابا نہ جایا جائے پانی بغیر رہ سکنی ہو نہ بابا بغیر نہیں رہ سکتی دیاں والے ہو انہاں دیاں نو پیوانل بڑا پیار ہوتا جائے انہاں دیاں دے مانی باپ دے دعا کریا کرو کوئی یتیم نہ ہوے رب کعبہ دی قسم اج کوئی کسے دے بچے نو جھڑک مار دے تو بچہ کہندا میں ابو نو دساں گا او پوچھ کسے یتیم کو کدا باپ ٹر جائے او چھڑکا کھا کے چپ کر جاندے او کینو دشے دی
पापा भी कोई नहीं काम अपने चुंबे और बच्चे नो इज लग गए जे सारे बाजार दे खिलौने मेरे ने अज धियां नु पिवा नाल ना प्यार होता है अज भी कोई भाई अपनी बहन झिड़क मार देवे ते बड़े राजे बाप तड़प जांदा है कहंदा खबरदार तेरी बेटी नु तो झिड़क ना मारे कि तुम्हारा कुछ नहीं खानी इना प्यो ये जुदा इना धियां नु पिवा दे में मार देवे ईद दिहाड़े आ जाओ ये वीरां नु कपड़े नहीं मंगदियां बड़े प्यो तो मंगदियां ने क्योंकि धियां नु पता होंदा वीर नु कार कर लैंदे ने बाप धियां नु कदे नकार नहीं करदे ओ लोगों सैयदानी ने जफ्फा मारे आए ते कहदी है बाबा ना जाया बाबा क्यों आखागी बाबा मैं किधर सीने दे सवागी मदीने किधर नाल जावागी मैं रोवागी चुप कौन करावेगा फरमाया नी सगीना अपनी अम्मी नाल सो गई कह लगी अम्मी नाल ते असगर सौदा है फरमाया नी सगीना मदीने दियां गल्लां ने भला दे कानून बदल गए मदीने तू मेरे नाल सौदी रही असगर मां नाल सौदा रहा है हुण तू अम्मी नाल सोया करेगी असगर कयामत तक मेरे नाल सोया करेगा सकीना जफ्फे मार के रोंदी है कहदी है बाबा ये यतीम किनों कहंदे फरमाया सकीना क्यों पुछनी है लगी बाबा हमें तो सारे ब्याह दे सकीना यतीम चली मेरे इमाम ने में लाया फरमाया नी सकीना जिदा बाप मर गए वो बच्चा यतीम हो गई सकीना घुट के जब मार ले आओ कहने लगी बाबा ना जाया मैनू यतीम ना करे आ जाए बाबा जिन्ना दिया दे बाप मर जाओ उन्हें परिवार में लग के रोनियां बाबा यतीम नुकरा छुपे के रोते जिन्ना दिया दे बाप मर जाओ उन्हें बाबा भक्त के रोनियां ये तू चाचा मुसलम बिन नबील शहीद है उन्हां दी बेटी रोनी मैं पूछया क्यों रोनी है कहने लगी नी सगीना मैं यतीम हो गई हूं मैं क्या रोना मेरे अबू नो अबू कह लई बाबा मैं किनो अबू आखागी किना धियां दे बाप मर जान ओते भी रख लियां ने मैं किथे जावांगी मेरा वीर भी कोई नहीं मेरे इमाम ने फरमाया ज़ैनब बाहर आओ सकीना नु खाने च ले जाओ कितने आओ समाओ न फट के जमीन पे ना आ जाए सैयदा ज़ैनब तुझे सीने नाले उतारे आओ औलादा वाले आओ सवेरे कम्मा ते जांदे बच्चे लिपट के रोंदे ने मामा के उतार दिया बच्चे चीखा मार देने साडे बच्चे नु पता है उधर शाम वेले बाबा आ जाने तो किवें रोई होवेगी जदों पता बाबा है नहीं कोई नहीं सैयदा ज़ैनब तुझे सीने नाले उतारे आओ सकीना कहने लगी बुढ़ी अम्मा तो कड़ियां पापा वेख ले तेनू वीर नहीं लबना मैनू बाबा नहीं लबना सकीना सीखा मार के रोंदी जा रही सैयदा ज़ैनब फरमाती है शाला मरना वीर किसे दे ये ना होन भी मानिया बहना किस बहन दो वीर न कोई उसकी दुनिया को लेना मेरे इमाम सकीना रोबे छड़ के जा रहे फरमाते जिन्ना दुखाए जिले परिवादी सुख शांति वाले दुख भूल मोहम्मद बसा तेरा वीर प्यारे
सुन्नत सारा जिस्म हुसैन सखी का तीरा नाल परोसा फिर भी सैयद रेत तती ते नीत नमाज खलोता अपना सजदे च सिर कुर्बान करके ते आख्या जो लेना ही ले ला पर क़यामत तक लखां यजीदियां मेरे नाने दा कुरान वे तू जमीन ते न डिगण मेरे तेरे तक कलमा पहुंचाने वास्ते हुसैन ने अपनी सारी जोख ही उजाड़ दी। नौजवानों यजीद के दरबार च जब इमाम हुसैन का सर अक़दस पहुंचा तो यजीद ने इमाम हुसैन के होठां ते छड़ी मारी। हुजूर दे साहब बैठे फरमाते रहे ज़ालिमा ना मारो ना होठां में नबी ने चुम दे कह लगा तू सहाबी ना हो तो मैं तेरे टुकड़े कर देना। फरमाते नो ज़ालिमा सहाबी का अदब करना तो दा कर देने जेड़ा मुहम्मद दे मोढ़ियां ते खेड़ कर। इमाम ज़ैनुल आबिदीन जदों कैदी बना के बेड़ियां पा के यजीद के दरबार जाए ना यजीद के दरबार च ढोल पे बजते शादियां पे बजते सन। इमाम ज़ैनुल आबिदीन कह लगा तेरा अब्बा हार गया ते मस्जिद गया। फरमाया कि मैं कह लगा मैं तख्त पे बैठा तेरे पाप तो सिर थाल और वेख मेरे शादियां पे बजते इधर जुमे दी अज़ान दी आवाज़ है दमिश्क दी जामे मस्जिद अशहदु अन्ना मुहम्मद रसूलुल्लाह। इमाम ज़ैनुल आबिदीन बेड़ियां छनका के फरमाते ने अजान देने वाले तेना मुहम्मद की कसम इतने चुप कर जाओ। वो चुप कीता ते आप यजीद वाल देख के फरमाते ने ए अजान है तेरे नाने का नाम है कि मेरे नाने का नाम है। यजीद तो गल ना बनी कहने लगा नाना ते तेरा ही फरमाते तू हार गया ते हुसैन जीत गया। यजीद पूछदा किवें फरमाया ज़ालिमा ने तेरे तख्त पे बैठ के की करना जेड़ा मुहम्मद मोढ़ियां ते बैठ जावे। फरमाया मेरा ते बाबा किसी पत्थर में ठोकर मारे तख्त बना दे। आपने फरमाया तेन अपने शादियाने ते ढोलां ते मान है ना तेरे ढोल ते शाम वेले बंद हो जाने पर साडे नाने दी अजान अज भी हो रही है साडे नाने दी अजान कल भी होनी है ते साडे नाने दी अजान क़यामत तक होती रहेगी ते जदों तक मस्जिद दे मीनार दी तो अजान दी आवाज़ आउंदी रहेगी यजीदा तू हारे रहेगा ते हुसैन जीत जाएगा। करती है पेश आज भी शहादत हुसैन की आज़ादी के हयात का ये सरमदी उसूल चढ़ जाए कट के सर तेरा ज़ेज़े की नोक पर लेकिन यजीदियों की अतायत न कर कबूल। अल्लाह ताला मेरी तारी हाजिरी कबूल फरमाए साहब उर्स बुजुर्ग के अल्लाह दरजात बुलंदी फरमाए। शजी उदार उदार का लो जी मैं इंशाल्लाह हाजिर होऊंगा जी किसी वेले जरूर हाजिर होऊंगा तो इंशाल्लाह बाकी गल्लां फिर कदे इंशाल्लाह अल्लाह ताला सारी हाजिरी कबूल फरमाए अल्लाह बुजुर्गां दी दरजात बुलंदी फरमाए आमीन व आखिर दवाया स्कूटी वाले तशरीफ लेकर आए। स्कूटी वाले करीब हो ना हजरत साहब के ये तो कोई तरीका नहीं है ये तो कोई तरीका नहीं है। मुस्तफा यार हजरत इस तरह तरीका गलत है इस तरह तरीका गलत है। यहाँ देखो कितने अच्छे तरीके से खिताब सुना है आखिर में आपने ऐसा कर दिया। मेहरबानी फरमाए अल्लामा साहब ने कितना जोशीला और कितना आला बयान कराया उसका असर ये हुआ हम लोगों को। मेहरबानी फरमाए तशरीफ रखें दुरूद व सलाम हो रहा है उसके बाद लंगर होगा फिर सब लोग मुसाफा कर लेंगे। ऐसा नहीं करना चाहिए यार। मुस्तफा जाने रहमत पेला को सलाम शुमाई बसने एदा रास्ता दे दे बड़ी मेहरबानी रास्ता दे दे बड़ी मेहरबानी भाई तमाम हजरात रास्ता दे। मुस्तफा जाने रहमत पेला को सलाम शुमाई बसने एदा जिसकी माँ फातिमा और बाबा अली जिसकी माँ फातिमा और बाबा अली जिसका भाई हसन और
تمامی حضرات تشریف رکھو لنگر شریف کا آپ کا انتظام ہے تمامی حضرات تشریف رکھو ختم شریف ہوئے گا اور اس پر دعا ہوئے گی کہ اللہ شخص دعا فرمائیں گے تمامی حضرات پیچھے جگہ دے تشریف رکھو اعوذ باللہ من الشیطان الرجیم